أزور سيدي ومولاي يا قاهر أبو يا والي الولي يا یا مرتضی علی علی ولی اللہ علی ولی اللہ لگی ذرا بے علی کو مسجد وچ شبیر کو مکر تل گائے اے سجدے وچ او سجدے وچ لگی ذرا بے علی کو مسجد وچ شبیر کو مکر تل گائے اے سجدے وچ او سجدے وچ لگی ذرا بے علی کو مسجد وچ شبیر کو مکر تل گائے اے سجدے وچ او سجدے وچ ایندے سر تے پتران دی اوندی ایندے سر تے پتران دی اوندی ہائے قتل دی عین گواہے اے سجدے وچ او سجدے وچ لگی ذرا بے علی کو مسجد وچ شبیر کو مکر تل گائے اے سجدے وچ او سجدے وچ قرار دے دیا فقط سنیا لگی سر تے ذرا بے پاوے کو قرار دے دیا فقط سنیا لگی سر تے ذرا بے پاوے کو اید دیدی تیرا در باتائی اید دیدی تیرا در باتائی رہی گالے تے پاک نگاہ بے مثال نوازی وچ سجدے دے تے پیا دے نا سجدہ رب دا ایک ظالم نے اینجا شبیر کو مکر تل گائے اے سجدے وچ او سجدے وچ ای ذراب دے نال تا صرف دیا سر زخمی حسن دا بابے دا ای ذراب دے نال تا صرف دیا سر زخمی حسن دا بابے دا ہن نال تا جی Yeah.
سجدے وچ لگی شراب علی کو مسجد وچ شبیر کو مقتل گائے اے سجدے وچ او سجدے وچ ات حسن کو پاک علی اسلام دا موزن سجدے وچ تے تھیا زخمی خنجر دے نال لگیے جائی ذرا امیر دے سر تے سجدے وچ او سجدے وچ